اوئے ہن تسی کی فیر سوچیا وا؟ اوہ کی کرنا اوہناں دا جگہ دا تے؟ میں تاں ایہہ سوچیا کہ اسلام آباد والے پلاٹ جیہڑے پئے نیں نا، اوہ مینوں دیو۔ اچھا۔ تے اوہ جیہڑے کراچی پئے نیں 8-10 پلاٹ، اوہ میں آ لینا۔ تے جیہڑے بینک چ پیسے پئے نیں، ہاں۔ اوہ اسی دوویں ونڈ لینے۔ اسی فیر اوہنوں چھوٹے نوں وی تاں دینے آ وچوں۔ حساب نال چلو، نرا ایہہ تاں نہیں وی ہن نرا آپس چ ای ونڈ لئیے۔ اجے ٹلی رہندا وا، ٹلی دا وی کچھ کرنا وا۔ میں وی رہندا بھائی۔ کی دینا آپاں؟ ایتھے دو پلاٹیاں جیہیاں پئیاں، اوہ دے داں گے اوہنوں۔ آہو۔ اوہنوں کی بنگلہ جیہا ہے، اوہنوں کی کرنا؟ یار، زیادتی نہ کریے کسے نال، فیر اوہ لوک کہن گے وی ایہہ زیادتی کری جاندے آ اوہناں نال، ہیں؟ آہو۔ تے چلو جے بہتی گل آ تے فیر اوہنوں مال والی جیہڑی اوہ کھڈیاں جیہیاں وا، آہو، اوہ ٹلی نوں دے دیاں گے۔ حویلی جیہی اوہنوں دے دیاں گے۔ حویلی جیہی اوہنوں دے دیاں گے۔ ٹلی اوتھے کی پھردا رہوگا؟ آہو۔ نہ اوہدا ویاہ ہویا، نہ کوئی گل، نہ کوئی بات۔ ہن توں لینے اسلام آباد والے، آہو۔ ایہنے کراچی والے، ہیں؟ تے میں ایتھوں والے جیہڑا اوہ 10 کلے ہیگے، اوہ رکھ لوں گا۔ بس ٹھیک۔ صحیح آ؟ آہو، تے ٹلی بھونکدا پھرے۔ ہیں؟ تے باقی اماں ابا ہیگا، اوہ وی اوہنوں پھردے رہن گے جدھر پھردے رہن گے۔ چلو، کوئی نہیں۔ پھردے رہن گے، آہو۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ کی گلاں کری جاندے آ بھائی؟ بھائی، گلاں ایہہ کی کری جاندے آں، اسی کی کرنیاں گلاں۔ ہن ایہہ آئے سی، کہندے سی بھئی ساڈا حصہ جیہڑا نا سارے اپنے بھرا اسی آپس چ ونڈ لئیے۔ اچھا بھائی۔ ایہو ای گلاں کرن ڈئے سی وی یار چلو جیہڑی جیہڑی کسے دے حصے ہوندی اوہ رکھ لوے اپنی۔ اپنی اپنی۔ اچھا بھائی، جداں تسی چنگی لگدی اوداں ای کرنا۔ تینوں کہیا سی وی اوہ تیرے حصے چ آؤندا سی، اوہ اسی کہیا مال والا جیہڑا اوہ احاطہ جیہا وا نا، اوہ ٹلی نوں دے دینے آں، حویلی۔ اوہ تینوں دے دینے۔ تسی نا سارے اوہ وی رکھ لو، مینوں اکو ای شے دے دیو بھائی۔ اپنی صلاح نال دے دیو بھائی، اکو ای چیز منگنی تہاڈے کولوں۔ اوہ بھائی۔ کیہڑی شے منگنی بھئی توں؟ آہو۔ جیہڑی ماں وا نا، اوہ بس میرے کول ای رہن دیو۔ اچھا۔ تہاڈے اگے میں منت کردا بھائی۔ او نہ بھراوا، انج نہ کر۔ تے توں ماں ہتھ نہ جوڑ۔ ماں فیر توں رکھنی نا ماں فیر۔ چلو۔ اوہ ڈنگراں والی حویلی وی تسی لے لو بھائی۔ مینوں تے میری ماں میرے کول رہن دیو بھائی۔ چلو ٹھیک آ فیر، ماں تینوں دے دتی اے، ماں توں رکھ لے، اسی تاں اگے ایہی کہنا سی۔ تہاڈا میں احسان جی بھراوا، تسی جو فیصلہ کیتا مینوں منظور آ، لیکن ماں میری میرے کول ای رہن دیو بھائی۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ چلو، ٹھیک ہو گیا۔ ہاں بھائی، چنگا بھائی، میں ہن چلدا بھائی۔ ٹھیک آ فیر، ٹھیک آ توں۔ میرے تے راضی آ؟ ہاں، اسی خوش ہاں۔ آہ تے بھائی چنگا ای ہو گیا۔ چنگا ہو گیا۔ آپاں تے اگے ایہی چاہندے سیگے۔ اوہ زنانیاں اگے پٹدیاں رہندیاں، آہو۔ ماں وی اوہ لے جاؤگا، ہیں؟ چلو۔ آہو، ایہہ بہت چنگا ہو گیا۔ ہن باپو رہیا، باپو دا ہن کی کرنا؟ اوہ وی کر لاں گے، اوہ ہن واری واری رکھ لاں گے نا۔ چلو، اک دن تہاڈے کول کھا لوگا، اک دن ایہدے کول کھا لوگا، اک دن۔ ہاں، بہت چنگا ہو گیا۔ چلو فیر ٹھیک اے، ہن میں وی کم تے جانا وا، فیر اپنا جیہڑا نا اوہ کاغذ اوہ لیا کے تے ایہناں نوں تقسیم کر دینے آں آپاں۔ ٹھیک ہو گیا۔